الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا من يهده الله فلا مضل له ومن يضلل فلا هادي له أشهد أن لا إله إلا الله وحده لا شريك له وأشهد أن محمدًا عبده ورسوله صلى الله عليه وسلم. أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. تبارك الذي نزل الفرقان على عبده ليكون للعالمين نذيرا. اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. والیوم بڑھا دیں اس کا. ہر قسم دی حمد و ثنا تعریفات، تحلیلات، تکبیرات، تمجیدات، تسبیحات، حمداں، ثناواں، خوبیاں، بڑایاں، عظمتاں اللہ رب العالمین دی ذات اقدس و بابرکات واسطے خاص، لائق اور زیبا ہے. ریت دے ذرات تو زیادہ، پانی دے قطرات تو زیادہ، ہواواں دے جھولیاں تو زیادہ درود و سلام ہوئن امام الانبیاء، اجمل الانبیاء، آسان الانبیاء، اکرم الانبیاء، شفیع المذنبین، رحمت للعالمین، حضرت محمد الرسول اللہ صلی اللہ تعالی علیہ وآلہ وسلم تسلیما کثیر دی پاکیزہ ہستی تھے. کافی دیر تو تساں احباب تشریف فرماؤ، جماعت دے بہترین علماء اور خطباتوں با مقصد گفتگو سن چکے ہو. جنہ دوستاں نے بزم سجائی ہے، محنت کیتی ہے، محترم ندیم سراج صاحب اور انہاں دی پوری ٹیم، اللہ سونا سب دی محنت کاوش اپنی بارگاہ قبول فرماوے. اور تساں احباب جڑے جڑے جتوں جتوں چل کے آئے ہو، اللہ سونا سب دا چل آون قبول کرے اور نجات دا ذریعہ بنا. اللہ تعالیٰ نے کم و پیش 18,000 مخلوقاں پیدا کی چن.
ساریا مخلوقاں اللہ دیاں ہیں اور سب دا خالق اللہ ہے، لیکن انہیں تمام مخلوقات دے وچوں اللہ تبارک و تعالی نے افضل مخلوق، سب تو زیادہ اعلیٰ مخلوق اور سب تو زیادہ اکرم مخلوق رب نے انسان کو بنائے، بندے کو بنائے، بشر کو بنائے۔ کائنات دی کوئی مخلوق انسان دی عظمت، بشر دی عظمت دا مقابلہ نہیں کر سکتی۔ قرآن مجید اللہ تعالی نے این انسان اور این اپنے بندے دی جڑی عظمت آئی وہ کو بڑا تفصیل نال بیان فرمائے۔ میں لمبی چوڑی تقریر دا ارادہ نہیں رکھدا، مختصر جیں وقت اور ویسے بھی پراپر طریقے نال طے شدہ شیڈول میرا بیان شامل کہنا آئی۔ اچانک مولانا ندیم سراج صاحب دا حکم موصول تھے کہ تساں حاضر تھی ونے، میں چنانچہ حاضر ہو گیا، اللہ قبول کرے۔ میں نہیں چاہتا کہ با مقصد خطابات دے بعد مزید تساں احباب دا وقت میں ضائع کراں، یہ نامناسب ہے۔ تھوڑی دیر ہی میں حصہ پیسہ چونکہ میں پہنچ چکا، پہنچن دا ثواب حاصل کرن دی غرض نال چند باتاں توارے گوش گزار کرنا چاہنا۔ اللہ شرع صادر فرماوے، سمجھن سمجھاون دی توفیق بخشی۔ سب تو زیادہ جڑی عظمت علی مخلوق ہے وہ انسان ہے، بشر ہے۔ جتنا بھی مخلوق ہیں سب تو زیادہ فضیلت برتری اللہ نے جو نصیب کی تھی ہے، جو عطا کی تھی ہے، وہ انسان کو عطا کی تھی۔ وَلَقَدْ كَرَّمْنَا بَنِي آدم، اللہ تعالیٰ فرمائے دے اساں عزت بخشی ہے ابن آدم کو، ذریت آدم کو، آدم کو اور آدم دی اولاد کو۔ اور وہ جڑا کرم آئی، تکریم آئی، عزت آئی، وہ کیڑی صورت ہے چاہیے؟ فرمایا وَحَمَلْنَاهُمْ فِي الْبَرِّ وَالْبَحْرِ، یہ پہلا ذریعہ ہے تکریم دا کہ ایسا انہیں کو خشکی دا بھی شاہ سوار بنائے، تری دا بھی شاہ سوار بنائے۔ اور دوجی جڑی وجہ ہے انسان اور ابن آدم دی عزت اور تکریم دی، وَرَزَقْنَاهُمْ مِنَ الطَّيِّبَاتِ، اساں والی نے کو رزق بھی پاکیزہ دیتے۔ باقی مخلوق واسطے جڑا رزق ہے ان دی پاکی پلیتی دا فرق کہیں نہیں، لیکن اساں جڑا انسان کو روزی دیتے سے وہ پاک دیتے سے، ان دی وجہ ہے کہ انسان اشرف المخلوقات ہے۔ اللہ نے فرمائے کہ تریجی جڑی وجہ ہے تکریم دی یا سمجھو نشانی ہے، وَفَضَّلْنَاهُمْ عَلَىٰ كَثِيرٍ مِّمَّنْ خَلَقْنَا تَفْضِيلًا، اللہ فرمائے دے ول اساں ساری کائنات دے مخلوقات کے زیادہ جڑی فضیلت دی پاک گئی وہ بھی اساں انسان دے سر تے رکھی۔ قرآن مجید دے ایک بے مقام تھے، آیات گن دے آؤ تے سمجھ دے آؤ۔ یہ جڑا مقام تمہارے سامنے پڑھ چکا ہے سورہ بنی اسرائیل دی آیت نمبر 70 ہے، جہندے چ اللہ نے انسان دی تکریم، عزت، عظمت دا ذکر کی تھا۔ یہ ہون اللہ تعالیٰ نے جڑی بات ذکر کی تھی ہے سورۃ التین اچ، وہ بھی انسان دی تکریم کو ظاہر کریں دی۔ والتین والزیتون وطور سینین وہذا البلد الامین لقد خلقنا الانسان فی احسن تقویم۔ آسان اس مبالغے دا سیگا ہے، این تو وڈا بیا کوئی سیگا نہیں عربی ڈکشنری اچ۔ اللہ نے فرمائے قسمہ چاہ کے کہ اساں سب تو زیادہ سوہنا انسان کو بنا، سب تو زیادہ عظمت آلا، عزت آلا اور حسن آلا، اخلاق آلا، ذہین فتین اسا انسان کو بنا۔ قرآن مجید ہے اللہ تعالیٰ نے انسان دی عظمت کو بے شمار جائیں تے ذکر فرمائے۔ جڑے ویلے فرشتے کو اللہ نے فرمایا ہا کہ میرا ارادہ ہے کہ میں آدم بناواں، انسان بناواں، بشر بناواں، فرشتے آکھیا نہ بنا۔ اللہ تعالیٰ نے ول آدم کو بنایا، بنا کے ول اللہ نے فرشتے دے سامنے آدم علیہ السلام کو جڑے ویلے کھڑا کیتا، قرآن مجید گواہی دیں دے، فرشتے کو رب نے حکم دیتا ہوں تساں کیا کرو، ہی کو سجدہ کرو۔
سجدہ کرو، تعظیمی سجدہ جو کہ پہلے ٹھیک ہوندا ہاں جائز ہوندا۔ سارے نبی کریم علیہ السلام نے آ کے اپنی امت واسطے کہیں دے سامنے تعظیمی سجدہ بھی حرام قرار دیتے۔ تعظیمی سجدہ بھی اللہ واسطے، اور جڑا تحریمی سجدہ ہے وہ بھی اللہ واسطے۔ آپ نے فرمایا اگر اللہ دے علاوہ کہیں دے سامنے جھکن یا سجدہ جائز ہوندا، عورت کو میں آکھاں ہاں وہ اپنے شوہر دے اگو تعظیمی جھکے ہا اور سجدہ کرے ہا، کیونکہ عورت بھی نہیں جھک سکتی تے بیا کوئی بندہ کیویں جھک سکدے۔ اللہ نے ول فرشتے کو حکم دیتا کہ جھکو آدم دے سامنے، اور اتھا اللہ نے آدم کو علم دیتا، حضرت آدم کو برتری دیتی، عظمت دیتی، عزت دیتی۔ کائنات والے کو اللہ نے سمجھایا کہ نور فرشتے نورانی مخلوق بھی میں اللہ دے ہاں اتنی افضل اور عظمت والی نہیں جتنا میرے نزدیک بندہ افضل اور عظمت والا ہے۔ انسان کو اللہ نے بڑی عزت دی تھی، انسان نال رب نے پیار بھی بڑا کی تھی، اور وڈی گال سب تو جڑی وڈی گال ہے وہ یہ ہے کہ اللہ تعالیٰ نے جڑے ویلے رسول بھیجن، پیغمبر بھیجن، نبی بھیجن، وہ بھی اللہ تعالیٰ نے بشر دے وچوں، بندے دے وچوں، انسانے دے وچوں بھیجن۔ قرآن گواہی دیندے کہ جڑا وڈا اعزاز ہے رسالت عطا کرنا، وہ اللہ نے جبریل کو نہیں دیتی۔ رسالت جڑی ہے وہ اللہ تعالیٰ نے فرشتیں دے حصے چ نہیں آندی، اگرچہ فرشتے نورانی مخلوق ہیں وہ بھی بڑی عظمت والے ہیں، کوئی شک نہیں، لیکن اللہ تعالیٰ نے رسالت، نبوت، عظمت، مقام، مرتبہ، کلام کرنا اور پیغام بھیجنے، یہ ساریاں باتاں اللہ نے بشر کو عطا کی چن، بندے کو عطا کی چن۔ یہ اعزاز ہے انسان واسطے۔ اللہ تعالیٰ نے حضرت خضر دے بارے فرمائے قرآن مجید، فوجد عبدا من عبادنا آتیناہ رحمتا من عندنا وعلمناہ من لدنا علما۔ سورت کہف وچ حضرت خضر دے بارے فرمائے کہ وہ بندے آن عبد، عبد دا جتنا ذکر آوے بندہ مراد ہے، دو چیزیں دا مرکب ہے، روح اور جسم رلن تے بندہ بن دے۔ اللہ تعالیٰ فرمائے دے اساں نبوت دا تاج، رسالت دا تاج، اساں پیغمبری دا تاج اساں کہ کو عطا کیتے سے، بشر کو عطا کیتے سے، اور جڑی عظمت آئی وہ بھی بشر دے کھاتے چاہیے، جڑی ساری کلام آئی وہ بھی بشر دے کھاتے چاہیے، جنت دا جڑا وارث بننا آئی وہ بھی بشر دے کھاتے وچ آئے، اساں جن نال کلام کیتے وہ بھی بشر دے کھاتے وچ آئے، اساں جڑیاں کتاباں بھیجن وہ بھی بشر دے کھاتے وچ آئیں، اساں جڑی رحمت کیتی ہے وہ بھی بشر دے کھاتے وچ آئیے، اساں جڑی برکت بنائی ہے وہ بھی بشر دے کھاتے وچ آئیے، اساں جڑا عزت دا لباس آسمان تو اتارے سے وہ بھی بشر دے کھاتے وچ آئے۔ اللہ نے کبھی پیغمبر دا ذکر فرمائے، اللہ فرمائے دے قذبت قبلہم قوم نوح فقذبوا عبدنا، اللہ دے جنہیں لوگیں جھٹلایا آئی سارے نبی پیغمبریں کو، انہوں نے حضرت نوح علیہ السلام دا بھی انکار کیتا آئی، تے نال اللہ نے وضاحت فرمائی، حالانکہ نوح علیہ السلام دا نا آ چکا، بات پوری تھی چکی ہے، لیکن اللہ نے وال فرمائے فقذبوا عبدنا، انہوں نے سارے بندے کو جھٹلایا ہا، یعنی جتی نبی ہیں انہاں بندیاں دے وچوں ہیں، جتی پیغمبر ہیں بشریت دے وچوں ہیں، اے اعزاز ہے، اے عظمت ہے، اے بشر کو اللہ نے شان دیتی ہے۔ رب نے قرآن کریم چک بے نبی دا ذکر فرمائے، اللہ فرمائے دے وذکر عبدنا ایوب، اللہ نے بے مقام تے فرمائے حضرت ایوب دے بارے، نعم العبد انہو اواب،
अव्वाब, हजरत अयूब सादे बंदे आन, हजरत नूह सादे बंदे आन, हजरत खिजर सादे बंदे आन, हजरत इब्राहिम नबी दे बारे अल्लाह ने फरमाए, हजरत इसहाक दे बारे अल्लाह ने फरमाए, हजरत याकूब दे बारे अल्लाह ने फरमाए। सूरत दा नाम सूरत साद है। अल्लाह फरमांदे वज़कुर इबादना इब्राहीम व इसहाक व याकूब, सारे बंदियां दा जिक्र करो, यानी नबी जितना भी हैं सारे बंदियां दे विचों हैं। अल्लाह ने कुरान करीम दे बेमकाम दे फरमाए, ये भी सूरत साद है। अल्लाह फरमांदे वज़कुर इबादना दाऊद ज़ल ऐद इन्नहु अव्वाब, हजरत दाऊद भी बंदे ते बशरन। अल्लाह ने सूरत साद दे बेमकाम दे फरमाए, अल्लाह फरमांदे ववहबना ववहबना ले दाऊद सुलैमान नेमल अब्द। अल्लाह पाक ने सारे नबियों दे नाल अब्द दा जिक्र कीते, बंदे दा जिक्र कीते। अल्लाह दे ए जड़ा वड्डा एजाज असा नसीब कीता बिया कई मखलूक दे हिस्से च नहीं आया। रिसालत दा ताज पवाए से ते बशर ते बंदे को पवाए से। असा नबी बनाए अपने बंदे ते अपने बशर को बनाए से। अल्लाह दे ए अजमत आई किना लोगों दी, अपने नबियों पैगंबरें रसूलों दी। अल्लाह पाक फरमांदे जेड़े भी एजाज हैं असा बंदे दे खाते च पाते हैं। ये जड़ी सोचण वाली सलाहियत आई ये बंदे दे हिस्से चाहिए, देख के परखण वाली जड़ी नेमत आई ये बंदे दे हिस्से चाहिए, सुन के जड़ी समझण वाली खूबी आई ये बंदे दे हिस्से विच आईए। हत्थां दे नाल हरकत करके अपने बच्चे दा रोजी कमावन वाली जड़ी खूबी आई ये बंदे दे हिस्से विच आई है। ये जड़ी पेरे नाल चल के अपने जिंदगी दे मुआमलात आप न भेड़न वाली आदत आई अल्लाह दे बंदे दे हिस्से विच आई है। असां वाले सारे मुआमलात अपने बंदे दे खाते च पातन से। अल्लाह दे साकू तो इतना जन्नत भी प्यारी नहीं जितना साकू सादा बंदा प्यारा है। सारी कायनात के ज्यादा असां अपने बंदे दे सिर ते अजमत दा ताज रखे से। अल्लाह दे सारे नबियों दा सिलसिला, सारे रसूलें दा सिलसिला, सारे पैगंबरें दा सिलसिला, सारे वलियों दा सिलसिला, सहाबा किराम दा सिलसिला, सारे यारें दा सिलसिला, जेड़े लोग आपस च नरमन उन्हां दा सिलसिला, जेड़े आपस च मेहरबान उन्हां दा सिलसिला, जेड़े सिद्दीकीन उन्हां दा सिलसिला, जेड़े शोहदान उन्हां दा सिलसिला, जेड़े जेड़े सारे यार असा सारी कायनात दे मखलूकां के उन्हां को इज्जत दा ताज पवाए से। अल्लाह दे पहली गाल ए समझ आमद मुस्तफ़ा मरहबा दे नारे बाद चलावी तेरी आमद मुस्तफ़ा दे नारे साबित पे करन कि साडे रसूल पाक नूर नहीं बशर हन। पहले बशरियत मन बाद जलाल बयान करी, पहले बशरियत मन बाद कमाल बयान करी, पहले बशरियत मन अगर नूर मने से ते नूर दा पुजन आसमान ते कोई कमाल नहीं, अगर नूर मने से ते नूर दे सोने होवन दा कोई कमाल नहीं, अगर नूर मने से नूर दी इबादत ते तहज्जुद दा कोई कमाल नहीं। अल्लाह पाक ने नूर को पैदा ही अपनी इबादत वास्ते की। अल्लाह दे रबीउल अव्वल दा महीने आमद रसूल है, आमद मुस्तफ़ा है, पहला अकीदा ते नजरिया है बना। ये जड़ी वडी हस्ती जको असा अजमत दी है ये हस्ती अजमत वाली असा बशरियत दी सरदार बना छोड़ी है। सारे नबी बशर विचों आए। थोड़ा वॉल्यूम खोल मेरा बिरा, निंद्रा ही बैठी क्या, थोड़ा वॉल्यूम खोल। मेरा ऊँ गला तो नहीं जी मैं पहले चलता रहे, मैं तो ब्रेकां ला ला बयान करना होंदे क्योंकि मेरा कम ज़्यादा समझावन होंदे इंशाअल्लाह। थोड़ा इन्हें वॉल्यूम खोल जेते विसल न देवे, अगर इन्हें को सामने रखे कदे ना वॉल्यूम खुलवावा आते देख हूँ लाथे ही पिछाड़ियो है न वॉल्यूम तो खुलना पोसी तक। बाहर वाले साथी अंदर वाले जेड़े बिल्कुल गली खड़े हो 12-40 थी गए, समझो तारीख की डेट गुजर गई है, कोई वंजन चाहे वंज सकते
کیونکہ انتظامیہ آپ گھومے تھوڑا کیا قصور ہے نا سی جڑے مہمان تے میزبان ٹھردا نہ ہوئے نا وال میزبان مہمان کو کلہ کرنا دویندا اچھا انتظامیہ بیٹھی کاوڑے چ نا فل اگے میں ڈر گیا تھے مسئلہ سمجھائی ونجا کیونکہ اللہ کو جیند ڈیونی ہے تعاون دی اپیل کرنا سنت ہے تعاون واسطے احباب کو شرمندہ کرنا اچھا طریقہ نہیں سختی نہیں کرنی چاہیے یہ جڑی سختی ہے نبی علیہ السلام تو ثابت نہیں یہ شرمندہ کرنے والی گال ہے پتہ نہیں کیڑی حالات وچ بیٹھے شوق نوا دیونا چاہیے ہے قرآن حدیث دے دلائل دی روشنی ہے لیکن بالکل این انداز دی سختی کرنا یہ شرعی طور تے صحیح نہیں محسوس بھی نہ کرے سو تے دسا ہے بھی کہیں گناہ سب تو زیادہ اللہ نے کہ کو عظمت دیتی ہے میری تقریر سمجھ آسی تو کو گھنٹے دے بعد یا اگلے پرام تے سمجھ آسی آج تے تو کو حالی اجاں تک نہیں پتا مولوی صاحب کیڑے میں دا پہ کیونکہ شوق والے ہی سمجھ سن توجہ ہے نا انشاءاللہ چلو ہن آج ہو گئے ہیں کوئی دو چار رہتا قرآن دیاں سمجھا ونجو سارے نبیوں کو اللہ نے کتوں پیدا کی تھا بولو بولو ذرا اللہ پاک نے بشر دے وچوں اللہ میں ایتاں پڑھیں میں نہ تورے سامنے کوئی بندہ تے ایتاں گھڑیاں کرے ہیں کہیں دے ذمہ تے لاؤ بے قرآن جا ایتاں کتنا تھین بیان ہے اللہ تعالیٰ نے فرمایا سارے نبی پیغمبر رسول بشر بن کے آئے ہیں اے مننی پوسی گال اے گال مننی پوسی بھائی جان یا اللہ کتنا لکھیا کھڑے دیکھو میرے ذرا اللہ کریم فرمے دے جڑے ویلے میں نبییں کو نبوت دا تاج پواواں جڑے ویلے میں رسول بھیجا ہا اگلی جڑی قوم ہوندی آئی انہاں نبیاں تے رسولاں تے پہلا اعتراض ایو کرنے ہن کہ اگر تساں نبی ہو تے بشر کیوں ہو بشر کدیں نبی نہیں بن سکدا سورہ بنی اسرائیل اللہ نے اعتراض ذکر فرمائے اللہ دے نبی بشرن اعتراض بھی بشریت تے تھی نا باقی اٹیک تے حملے بعد چونے ہن پہلا حملہ بھی یوندا اللہ کریم نے فرمایا دین قالوا ابعث اللہ بشر الرسول قل لو کان فی الارض ملائکۃ یمشون مطمئنین لنزلنا علیہم من السماء ملک الرسول اللہ فرمے دے اے دنیا کائنات دے لوگیں دا پہلا اعتراض ہے ہوندا ابعث اللہ بشر الرسول اللہ پاک نے اگر رسول بھیجنا ہا نور وچوں بھیجیا فرشتے وچوں بھیجیا اے بشر کو رسول چا بنے سی اللہ دے ہوئے میرے پیغمبر انہاں لوگاں کو ڈس دیو اگر زمین تے فرشتے آباد ہوئے نا تے رسول بھی فرشتہ آویا زمین تے بندے آباد نا رسول بھی بندے وچوں آمنا تو کو کدوں کھاون دا طریقہ کی میں پتہ لگیا نور تے کدوں کے پاکن کپڑے پاون دا طریقہ کی میں پتہ لگیا تے کپڑے فرشتے پاون کے پاکن پیشاب پخانہ کرن دا طریقہ تو کو کی میں پتہ لگیا کیونکہ نور پیشاب پخانے کے پاکن رشتہ داریاں کرن دا طریقہ تو کو کی میں پتہ لگیا کیونکہ جڑے فرشتے ہیں اور رشتہ داریاں کے پاکن اللہ دے تساں بندے آوے تو کو سمجھاون والا بھی بندہ ہونا چاہیے تساں روٹی کھاون دے طریقے سیکھنے ہیں روٹی کھاون دی خوبی رکھن والا نبی ہونا چاہیے تساں شادیاں کرنے ہیں نبی بھی انجاؤ وے آ جڑا شادیاں کرے اللہ فرمے دے میرے پیغمبر انہاں کو آکھ دیو اگر زمین تے فرشتے موجود ہوں نا تے اساں بھی فرشتے کو رسول بناؤں لہٰذا اے مسئلہ سمجھو اے وڈا اعزاز رسالت اساں انہاں لوگاں کو عطا کیتے جڑے بندے دے وچوں ہیں ساری کائنات کے زیادہ اساں افضل مخلوق بندہ بنائے ہی واسطے رسالت دے تاج بھی بشر تے بندے کو پوا چھوڑے سمجھن چاہندے ہو مسئلہ دیکھو میرے ذرا
اللہ دے اعتراض پہلا ہی ہوندا ساری قومیں دا قرآن ہے سورہ یاسین نبی رسول دعوت کھڑے رہندن تے قوم اعتراض پہ کریں دی کیا اللہ فرمیندے آکھن لگے قالو ما انتم الا بشر مثلنا اساں تو کو نبی کیویں منوں ساڈے علی کار لگ دے ہو نہیں سمجھے اساں تو کو نبی کیویں منوں ساڈے علی کار تہاڈی وضاحت ہے ساڈے علی کار تہاڈا اٹھنا بانا ہے ساڈے علی کار بشر لگ دے ہو دے دے ہوئے ہو جی میں ایسا دے دے ہیں سن دے ہوئے ہو جی میں ایسا سن دے ہیں بولیں دے ہوئے ہو جی میں ایسا بولیں دے ہیں اللہ تعالیٰ نے قرآن کریم میں فرمائے اے اعتراض ہوندہ کہ تساں بشر تھی کہ نبی نیوے تھی سکدے ولی میں اعتراض کریں سورۃ المومنون اللہ نے فرمائے اے پہلا اعتراض ہی کریں بشر کیوں ہی وے تساں اللہ پاک نے فرمایا دیاں ماہدہ الا بشر مثلکم یاکل مما تاکلون منہ ویشرب مما تشربون کھندے بھی ہو تا پیندے بھی ہو تے نبی کی میں بن سکدے ہو اللہ فرمے دے کھاون پیون دا طریقہ تساں کیویں سکھو اگر نبی تواڈی نسل وچوں نہ آوے نا ساڈے نبی پاک تے بھی یو اعتراض کیتا مکے دے کافر ہیں اللہ قرآن چا دے وقالو ما لهذا الرسول يأكل الطعام ويمشي في الأسواق لولا انزل الیہ ملک اللہ کریم نے فرمائے اے مکے دے مشرک بھی میں آدھیان ودے ایک جا نبی ہے جڑا کھندا بھی ہے ایک جا نبی ہے جڑا بازاریں وچ بھی ودران دے ایک جا نبی ہے جڑا چلدا پھردا بھی ہے اللہ پاک نے فرمایا انہیں کو آکھو میں جتنا بھی نبی بھیجن سارے بشر بنا کے بھیجیں میں حتیٰ کہ جڑا سید الانبیاء آئے جڑا ختم الرسول آئے جڑا تاجدار ختم نبوت آئے آمنہ دا لال جڑا آئے عبداللہ دا چان جڑا آئے ساقی کوثر بن کے جڑا آئے شافی معاشر بن کے جڑا آئے شفیع المذنبین بن کے جڑا آئے رحمت للعالمین بن کے جڑا آئے جڑا ساری کائنات دا نواب بن کے آئے جڑا امام اعظم بن کے آئے اللہ دے اساں اپنے پات علی ہستی ساری کائنات کے اچھی ہستی جندہ نامی اسم گرامی جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم اللہ دے اساں اپنے آخری پیغمبر تے محبوب پیغمبر کو بھی بشریت دے وچو پیدا کر کے تے نبوت دا تاج پوا کے افضل بشر بنا چھوڑے سے آمد ثابت کریں دیئے کہ نبی سی بشر آمد ثابت کریں دیئے نبی سی کیا لگ دے ہون اوکھی تقریر آ گئی ہے تو آگو نیندرن دی پی اللہ کریم نے قرآن کریم میں صرف قرآن جاک بس کو جائے تھا سنے نا یہ جلے ایک وجہ نا گھڑی تے تو آڈا نا گھڑی تے جلے ایک وجہ میں مقارے سا انشاءاللہ توجہ ہے انشاءاللہ اللہ تو آگو جدائے خیر دیں توجہ ہے انشاءاللہ پہلی گال سمجھائیں ہم سارے مخلوقیں وچوں افضل مخلوق کون ہے انسان سارے جواب لو ول بیٹا سمجھیں جتنے وڈے اعزاز ہن نبوت رسالت دے او اللہ نے کہہ کو دیتن بشر کو کہہ کو دیتن اللہ کریم فرمے دے تو آدھا محبوب جہیں دے بارے آدھے ودیو کہ بشر نہیں اے نورے تے نوروں میں نور اللہ اللہ دے کیا تسا قرآن دا واضح انکار کرے سو یا اللہ کی تاں لکھیا کھڑے اللہ تعالیٰ نے قرآن کریم دے اندر فرمائے میں تو اکو ڈساں جڑا تو اڈا محبوب پیغمبر او بھی بشر ہے نبیین دا سردار ہے بشریت دا سردار ہے پہلی آیت کریمہ پڑھدا پیاں جہن دے وچ میرے سونے نبی دی بشریت دا ذکر ہے اللہ پاک فرمیں دے سورۃ توبہ دی آیت نمبر 128 اللہ دے لقد جاءکم رسول من انفسکم
رسول من انفسکم عزیز علیہ ما عنتم حریص علیکم بالمؤمنین رؤوف الرحیم۔ اللہ دے جڑا تواکوں اساں پیغمبر دیتے سے ان دی پہلی خوبی یہ ہے کہ تواڈے وچوں عطا کیتے سے۔ پہلی خوبی کیڑی ہے؟ تواڈے کہیں کو آکھو نا تواڈی قوم دا عالم ہے، وہ آکھن بابا فخر ہے سارے واسطے۔ کہیں کو آکھو نا وہ ایم ہے تواڈی برادری دا ہے، بلکہ لوگ تعارف کرویندن کہ فلانے جڑے عالم صاحب نہیں وہ ساڈے ہیں، فلانے جڑے ایم این اے صاحب نہیں وہ ساڈے رشتہ دار ہیں، فخر ہوندے نا۔ اللہ دے تساں فخر کرو تاجدار ختم نبوت کو تواڈے وچوں پیدا فرمائے میں۔ کیا بات ہے ہیں؟ میں اللہ کریم نے بھی کوئی مخلوق نہیں چنی، جبریل کو بھی بنا کے بھیج سکدام، اللہ دے تواڈے وچوں بنا کے بھیجے میں۔ تواڈا اپنا رشتہ دار ہے، کہیں دا بھتریجا لگ دے، کہیں دا بھنیجا لگ دے، کہیں دا بلیر لگ دے، کہیں دا سوتر لگ دے، کہیں دا مسات لگ دے، کہیں دا چاچا لگ دے، سارے دا رشتہ دار ہے۔ قریش خاندان دا ہے، ہاشمی قبیلے دا ہے، تساں نوابے دے وچوں ہے۔ لقد جاءکم رسول من انفسکم عزیز علیہ ما عنتم۔ اللہ کریم نے فرمائے تواڈا پیغمبر جڑا ہے پہلے تے منو کہ بشر دے وچوں ہے، اے منے سو تے اگتے نماز منے سو، اے منے سو تے روزہ منے سو، کیونکہ فرشتے روزے کے پاک ہیں، نور نماز کے پاک ہے۔ تو سوئے کی تھا لکھا گڑا عبادت تک کریں دن، عبادت ہے لیکن انہاں دی اپنی ہے، این نہیں جی میں ساری نماز ہے۔ او روزے کے پاک ہیں، روزہ تے او رکھے نا جڑا بکھا ہی تھی نہ ہوئے، کھا ہی سکدا ہوئے، فرشتے تے کھاون کے پاک ہیں، نہیں سمجھ جائی؟ فرشتے حج کے پاک ہیں، فرشتے عمرے کے پاک ہیں، فرشتے طہارت کے پاک ہیں، ہر شے او تو بس جڑا سور پکڑی کھڑے، سور پھوکن دی ڈیوٹی ہے اسرافیل، با اوندا پکڑ کے کھڑنا اے عبادت ہے، نہیں سمجھ جائی؟ جو جو فرشتے کو حکم تھیندے وہ حکم دی تابع داری کرن ہی اصل کیا ہے؟ بولو کیا ہے؟ اللہ کریم فرمے دے اساں جڑا تواڈو بھیجے سے اے فرشتہ تے نور نہ آئی، اے بشر آئی۔ اچھا اے دیکھو ہاں بشر منے سو تے کمال بن سن، نہیں سمجھ آئی؟ بشر نہ منے سو کمال نہیں بندا، کمال املے بن سی جڑے ویلے بشر منے سو۔ اللہ دے قرآن دی بھی آیا تھے، اللہ دے جڑے ویلے اسا اپنے پیغمبر کو معراج کروائی آئی، اللہ نے ذکر فرمائے قرآن کریم وچ، اللہ دے سبحان الذی اسرا اگو باہر والے بھی دسو اگو بے عبدہ نہیں فرمایا گیا بے نور ہی، نہیں فرمایا گیا بے نبی ہی، نہیں فرمایا گیا کہ بے رسول ہی۔ اللہ پاک نے واضح فرمائے دو ٹوک لفظیں بے عبد ہی، پاک او ذات جائیں اپنے بندے کو سیر کرائیے۔ اللہ مسجد سراج والے پوچھنا چاہن نبی دا حوالہ دے سکدا میں، رسول دا بھی حوالہ دے سکدا میں، بندہ کیوں آئی گئی؟ اللہ دے اصل کمال ہے، نبی دا ونجنا کمال نہیں، رسول دا ونجنا کمال نہیں، نور دا ونجنا کمال نہیں۔ جیڑا بندہ زمین تے پیدا تھیا ہوئے اون دا آسمان تے ونجنا کمال ہے۔ تے ایک کمال اساں ثابت کیتے سے اساں اپنے بندے کو سیر کرائیے تاکہ کائنات بعد کوئی نہ ودا آکھے اللہ دا نبی بشر کہنا ہا۔ اگر بشر کہنان تے ول پہ عبد ہی دا کیا معنی ہے؟ اگر بشر کہنان آسمانہ دی سیر دا کیا معنی ہے؟ نور تے فرشتہ ہوندا ہی آسمانے تے ہے، معراج دا کیا معنی ہے؟
نور تے فرشتہ ہوندا ہی آسمان تے سیر دا کیا معنی ہے اللہ پاک دے اساں سیر کرائیے ای واسطے کرائی سے کیونکہ نبی بندہ آئی اللہ نے قرآن کریم دے بے مقام تے فرمایا جڑے ویلے قرآن نازل کرن دی واری آئی ہے اے بھی اساں اپنے بندے تے نازل فرمائے سے اللہ پاک نے قرآن فرمائے تبارک الذی نزل الفرقان علی عبدہ لیکون للعالمین نذیرا اللہ دے اسا قرآن بھی اپنے بندے تے نازل فرمائے سے ایدہ مطلب ہے سارے پیغمبر تے نبی تے رسول بندہ ہن انسان ہن بشر ہن لیکن ایک فرق ذہن چپا ہن بشر پر بشریت سردار ہن بندے پر تمام بندے کے افضل ہن انسان پر انسانیت کے عظیم ہن اللہ پاک فرمے دے اسائیں جڑا نبوت رسالت عظمت رفعت بلندی دا سلسلہ بنائے سے اسائیں سارے دا سارا سلسلہ اپنے بندے دے وچوں بنائے سے پہلا عقیدہ بنا کہ آخری نبی بھی بشر بن کے ہیں بشر منے سے تے میرے نبی دا پیار ثابت تھی سی کدو شریف پسند کرنے ہیں امامہ شریف بدھے ہیں کیا خیال ہے تسبیح پڑھ دے ہیں سارے کام وہی کر سکتے نا جڑا بندہ تے بشر ہوئے نور تا نہیں کر سکتا نور کو کیا ضرورت ہے امامے بدھن دی اے ربیع الاول دا پیغام ہے آمد ہی دلیل ہے کہ سارے نبی دی آمد جو تھئی مطلب آپ بندے ہن بشرن ورنہ نورانیہ دی آمد تک نہیں ہوندی اے پہلا نظریہ بناونا کہ اللہ نے سارے پیغمبر کو عبد بنائے بندہ بنائے بشر بنائے اللہ دے علیہ اللہ بکافن عبدہ اے میرا پیغمبر انہیں کیا اے میرا نبی کیا تے کو میں کافی نہیں بلکہ اللہ دے گھبرائی کیوں بیٹھیں کیا میں اپنے بندے کو کافی نہیں کیا میں اپنے بندے کو اللہ نے ایسے ایسے مقامات تے عبد دا لفظ ذکر کیتے جتھاں وہم و گمان ہی کہنا ہا تاکہ پیغمبر کو بھی اپنی عاجزی دا پتہ لگے اور مد مقابل دشمن کو بھی پتہ لگے اے جڑا جڑا کمال تے عظمت ملیے بندہ تھی کہ تے بشر تھی کہ رب نے عطا فرمائے اللہ نے ہر جگہ دے ہوتے قرآن گواہی دیں دے هو الذی ينزل على عبده آیات بینات اللہ او ذات ہے جہاں واضح آیات بینات اپنے بندے تے نازل فرمایا بے مقام تے اللہ فرمائے دے فاوحا الى عبده ما اوحا اسا جڑا وحی کیتی ہے اپنے بندے دو کیتی سے اللہ کریم نے ارائیت الذی ینہا عبدا اذا صلی اللہ نے اپنے پیغمبر کو بار بار مقامات تے بندہ آخر کار فرمایا میرے نبی آکھ دیو قل فرما دیو انما انا بشر مثلکم میں توڑے علی کار بشراں فرق اتنا ہے یوہا الیہ میرو وحی اندی ہے توڑو وحی نہیں اندی فرق اتنا ہے کہ میرو وحی اندی ہے اور توڑو بولو وہی نہیں اندی اے ساری فضیلت تفضیلیت جڑی ہے اے اللہ نے بندے اور بشر کو عطا کی تھی میرے نبی کریم علیہ السلام دا معراج تے ونجنا ہجرت کرنا باقی معاملات کرنا صبر کرنا شکر کرنا سجدے کرنا نماز پڑھنا انہیں سارے چیزیں دا اللہ نے اعزاز عظمت مقام اور رفعت عطا کی تھی سیرت دے حوالے نال سیرت سید البشر کم از کم آج دی محفل اے تا پتہ ہوئے کہ سید البشر کے کو آدن سید دا مانا سردار تے البشر بشریت دا سردار سادہ ایمان نبی صلی اللہ علیہ وسلم ہن بشر پر ہن سید البشر ہن کیا ہن سید سیرت علیحدہ بات ہے پہلے بشر من وال سید البشر من سیرت بات دی بات ہے سیرت کیا ہے آپ صبر کریں دیں سیرت ہے آپ حسد نہ کریں دیں سیرت ہے آپ بغض نہ کریں دیں سیرت ہے آپ حلال کمیں دیکھیں دیں آپ دی سیرت ہے آپ نماز ضائع نہ کریں دیں آپ دی سیرت ہے آپ معاف کر دیں دیں آپ دی سیرت ہے آپ دھیریں دی تربیت کریں دیں اور آپ دی سیرت ہے آپ توحید دی دعوت دیں دیں سیرت سید البشر کانفرنس دا میسیج ہی وے آپ بشر بھی ہن سید البشر بھی ہن اور سید البشر دی سیرت دا پیغام ہے کہ میرے نبی کریم نے زندگی اس کہیں کہیں دا دل نہ دکھایا
آپ نے زندگی اس کہیں شرک نہ کیتا، آپ نے زندگی اس کہیں حرام دے قریب کہنا گیا، اے میرے نبی دی سیرت ہے۔ ربیع الاول اس آپ نال اگر محبت ہے تے آپ دی سیرت اپناونی چاہیے۔ برادرم مولانا ندیم سراج صاحب، انہاں دے بزرگ سراج صاحب، باقی رفقا ٹیم احباب سب دی محنت کو اللہ قبول کرے، تھوڑی ساری حاضری اللہ منظور کرے۔ وما علینا الا البلاغ المبین۔ جزاکم اللہ خیر۔